لو جی، اج ساڈے کول مہمان آئے نیں محمد بشیر عاصی صاحب۔ تو ٹچ موبائل دے بارے ایہناں نے بڑا اچھا کلام لکھیا اے۔ اج دے دور دے وچ ٹچ موبائل بہت زیادہ استعمال ہو رہیا اے اور ایہہ کہیا جاندا اے کہ ٹچ موبائل اک غلط چیز اے یا ایہدا جیہڑا ایہہ غلط اے، لیکن عاصی صاحب نے ایہدی اتنی پیاری شاعری کیتی اے کہ تسی سن کے حیران ہو جاؤ گے۔ جی عاصی صاحب۔ برائی دا نظام اے، سچ آ گیا اے بھئی، جدوں دا موبائل اے ٹچ آ گیا اے۔ بندہ بندہ ہو گیا موبائل دا ہی بھیتی، موبائل ہی اجاڑی چا اے شرم والی کھیتی۔ دماغ وی کھپاوے، کرے نظر وی کمزور اے، ہر پاسے سنیا موبائل دا ہی شور اے۔ موبائل چ ٹی وی، ریڈیو، وی سی آر اے، چھڈ کے عبادتاں لگے بندے آ رہے۔ انٹرنیٹ والا سارا نظام ایہدے وچ اے، منڈیاں دی ہوندی صبح شام ایہدے وچ اے۔ ایہدے وچ۔ تے منڈیاں دا وی ہن حافظ اللہ اے۔ گلی ڈنڈا چھڈ گئے، بھلے گیند بلا اے، تے چھڈ گئے نیں سبھے ہن کشتیاں کبڈیاں ہر پاسے، چھڈ گئے نیں سبھے ہن کشتیاں کبڈیاں، ہر ویلے موبائل تے نظراں نیں اڈیاں۔ تے کدی چلے فیس بک، کدی واٹس ایپ اے، ہوندی پئی کڑیاں دی منڈیاں نال گپ اے۔ تے مکدے نہیں فنکشن، بھاویں سارا دن پڑھدا جا، ہک پوڑی لاہندا جا، دوئی پوڑی چڑھدا جا۔ تے گلے شکوے سن کے جواب موبائل وی سنایا اے۔ گلے شکوے سن کے جواب موبائل وی سنایا اے۔ کی سنایا؟ کہندا برے لوکی آپ نے مینوں کیوں بنایا اے؟ میں تے چلنا ہی ہوندا اے، بھاویں جاں چلایا اے، اسے راہیں ٹر پینا، اسے راہیں ٹر پینا، جتھے کسے لایا اے۔ تے نمازی نوں نماز لئی ٹائم تے اٹھایا اے، ہتھاں وچ گھڑیاں دا بھار وی لایا اے، دن تاریخ وار لا بھلیکھا ہی مکایا اے۔ تے پیغام خوشی غمی دا میں فوراً پہنچایا اے۔ بنیا میں زندگی دا ساتھی انمول اے، ہر پاسے سنیا موبائل دا ہی شور اے۔ تے قبر چ نال تیرے نہیں جانا موبائل اے۔ ایہہ پکی گل اے۔ قبر چ نال تیرے جانا نہیں موبائل۔ جانا نہیں موبائل اے۔ ساہواں دے نال ایہدی مک جانی کھیل اے۔ اوتھے تیرے نیک اعمال ویکھے جانے نیں، لے کے جیہڑا آیا ایں او نال ویکھے جانے نیں۔ ویکھے جانے۔ تے ہوندا اے عاصی عقل مند نوں اشارہ ہی کافی، اور رب دے گھر جا کے منگ لے توں معافی۔ منگ لے توں معافی۔ لو جی، کتنی پیاری شاعری کیتی ایہناں نے، اور ایہدے وچ لبِ لباب ایہہ ہے، گل دا جیہڑا مقصد ہے کہ کوئی وی چیز جیہڑی ہے اوہ بری نہیں ہوندی، بلکہ اوہدا استعمال غلط ہوندا ہے۔ چھری بنی ہے پھل کٹن واسطے، اگر کسے نوں مار دتی جائے تے اوہدا استعمال غلط ہو گیا۔ اسے لئی ٹچ موبائل غلط نہیں، بلکہ ایہدا استعمال غلط ہے۔ عاصی صاحب، تہاڈا بہت شکریہ، تسی تشریف لے کے آئے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ لو جی، کمنٹس اس دے بارے ضرور کرنا کہ شاعری تہانوں کیسی لگی۔ اللہ حافظ۔